میں، بڑے پیارے ساڈے دوست نیں جناب سید عابد گیلانی صاحب، بہت ہی پیاری شخصیت نیں، میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنے وچار سانجھے کرو۔ جناب سید عابد گیلانی صاحب۔ بہت شکریہ جی۔ السلام علیکم۔ میں وی تھوڑی جیہی حاضری لوانا چاہنا۔ میں 1986 وچ میٹرک کیتی۔ میرے ماموں نال نوشہرے ورکاں پٹواری سن۔ تو میں اوہناں کول جاندا ہوندا سی اوتھے نا نوشہرے ورکاں۔ تو بخاری صاحب وی اوتھے بیٹھے۔ اوہ اک بندہ آیا تے اوہ اردو چ گل پیا کرے میرے نال، تے میرے کول اردو بولی نہ گئی تے میں پنجابی چ گل کر رہیا سی۔ مینوں کہندے، "پتر، کی کرنا؟" میں کہیا، "میٹرک دے پیپر دتے نیں۔" تے کہندے، "پنجابی پڑھ لیندا؟" تے میں کہیا جی، میں اپنے بستے چوں دو پنجابی دیاں کتاباں کڈھ کے اوہناں نوں وکھائیاں۔ اک چھوٹی جیہی وارث شاہ دی ہیر تے اک میاں صاحب دے کلام دی نا کتاب، ادھی کو مینوں کتوں لبھی سی، باقی ساری پاٹی سی۔ اوہ میں رکھی، میں پڑھدا ہوندا سی۔ تے اوہ مینوں کہندے، "یار پتر، ایف اے چ وی توں پنجابی رکھنی آ۔" میں کہیا، "ٹھیک ہے۔" اوہ میں وڈے وڈے ناں سنے، میرے کول بیٹھے نیں، میں اوہناں نوں بڑی، یعنی اودوں سی کہ تسی کتھے رہندے ہو؟ کھڑیال۔ میں فیر کھڑیال لبھ لواؤندا ہوندا، ملن گیا 1988 وچ۔ بڑی محبت کیتی مینوں۔ تے اوہ کہندے، یار، جتی میری ادھی ٹٹ گئی، باغ توں پیدل تر کے میں گیا، میں وایا نوشہرہ، اودھروں دی شیخوپورے تھانی گیا۔ تے اوہ مینوں فیر اوہناں نے کہیا کہ جے توں پیسے پوسے ہیگے، میں کہیا جی بڑے پیسے میرے کول کوئی نہیں سی۔ مینوں واپسی تے اوہناں نے 5 روپے کرایہ وی دتا کہ پتر، روٹی ٹکر کھا لئیں، ایتھوں نوشہرے جائیں، نوشہرے فیر توں جیہڑا نا تتلے والے، میں کہیا جی مینوں رستے دا پتہ ہے۔ یعنی کہ پنجابی والے پاسے مینوں لاؤن واسطے، یعنی کہ اس پاسے لیاؤن والے جیہڑے تنویر بخاری صاحب نیں، میرے ماموں دے بڑے اچھے دوست سن، کیونکہ اوہ نوشہرے پٹواری سن۔ تے فیر وڈے وڈے ناں سنے میں اودوں ہی، اج توں 20-25 سال پہلے الیاس گھمن صاحب دا ناں سنیا، اقبال قیصر صاحب دا ناں سنیا۔ ریڈیو سندے سی نا، تے ریڈیو دے پروگرام چلدے سن۔ تے ڈاکٹر صاحب کول میں سپیشل حاضر ہویا ایہناں دے دفتر وچ، اج توں 20-22 سال پہلے وی۔ ایہناں نوں ملن واسطے ایہناں دے دفتر میں گیا، اندر بڑی چٹ چٹ دے کے بھیجیا۔ ڈاکٹر صاحب نے بڑی محبت کیتی، کتاباں وی دتیاں، پڑھیاں وی۔ تے میں حاضری واسطے حاضر ہویا سی۔ میں کہہ رہیا سی کہ ڈاکٹر تنویر بخاری صاحب لئی ہر روز اسی دعا وی منگنے، اوہناں دی بخشش دی، اوہناں دے کولوں، اوہناں دا فیض وی جاری رہے گا۔ تے پنجابی والے پاسے لانا سی نا، پنجابی ول مینوں لان والے بندے اوہی نیں۔ واہ جی واہ۔ بہت مہربانی، محبت اوہناں دی۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔